نئی آ سنگدی میں معافی منگ دیا بابا جدی کو کر دعا چھوڑے جوانی امان ادی ای شہر چتڑی بچڑی کو چویڑا ہے کلا بابا جدی کو کر دعا چھوڑے جذبات نال نہیں جذبات نال پڑساں آپ دودھیاں دا پیواں میں دا مسئے پڑھنا سنگساں توالے واسطے پڑھنا ہے اگر میں اپنے آپ تے قابو نہ رکھ سنگم تا تا کو کیویں سنے ساں حسین آدے معصوماں کلی سمسیں اگے تے میرے سینے تے سمجھیاں میں آ میرے نال جل میں تے کو سینے تے سمجھ اشارے والا لاؤ اگر کوئی سمجھ سنگے دھیا دیے بابا میں او تک سمجھیاں جے تک تیرا سینہ خالیا حسین آدھے آج کیوں نے سمدھی ہونے جیا ویڑ کی تیس حسین دی قبر بھی حل گئی میں سنیا آپ نے سینے دے تے اصغر کو سما چھوڑے ہے کرنا تیرے وسیچے ندی جو ہاں نہیں چھوڑی میڈی جھا بابا چدی کو کر دعا چھوڑے بابا ان سینہ خالی نہیں ان تیرے سینے تے اصغر ری تے نہ بال تے جھولیاں چھ باندھے ایو جی ویلے تا اوکھے بن ویندے نے نہ دکھاں دے اوتے حسین آدھے میری دی چلو میرے سینے تے اصغر کربلا جل تیرا چاچے نالی وکھرا پیارے ایڈے ڈھیر سارے علمین مجلس ہوئے جلوس ہوئے مکمل نہیں ہوندا جے تک علم نہ ہوئے اگر گھر تے علم لینے تو تن ماتم واسطے وین کافی ہے کربلا جل تے کچھ چاچے دے سینے تے سمیساں آدھیے بابا جے سچ پوچھ دیں میں چاچے دی وجہ تو ہون کربلا کدان آس حسین آدھے کیوں نہ آسیں آدھیے بابا کربلا ونے بابا میرے چاچے دی قبر تے ونے میرے ہاتھ آزاد ہوئے نا تا میں آپ بننا ہوں تو میری طرف ہوں میرے چاچے دے گو ہاتھ بننے میرے چاچے کو وانا کھیں زخمی کرنا لی دھی پیا دھی آوی او تو خیمے وال کے نہیں آیا میں شام چوال کے نایا سان جیندہ سینہ دکھ دے میڈے تو میڈے چاچے کو جو آن دیئے ہے حیاء بابا چدی کو کر سیاد آدھے میں کو دکھ سنا اے علاوین میں ہر جا نہیں پڑا حالانکہ ہونی دے دکھان دے ویچ میں اکثر یو مرسیہ پڑھ دعوت نا اے علاوین میں ہر جا نہیں پڑھا حسین آدھے میں کو دکھ سنا دھی آدھے بابا میں دا ہی کے حسین آدھے کوئی وڈا دکھ سنا آدھے بابا تو زمانے دا امام
بابا میں تیرے تے ایک سوال کرنیاں حسین دا کیڑا سوال دیے بابا اپنی امامت دا واسطے میں کلاس پیو دا کوئی بدلہ بچ ونے او کون دیندا اے تیرا پتھر دا دل تو کان کر حسین دے مری دی پیو دا بدلہ پتر دیندن ہن اے جیاں وین کی تس شام حل گئی تیرے قاتل تیرا بدلہ میڈے کولوں عبادت قبول فرما حاضری قبول فرما